سبیل اللہ. پڑھو صلوات محمد وآل محمد. کافی سارے جمع ہو. صلوات پڑھنا عظیم عبادت ہے. مل کے بلند صلوات سارے. معصوم فرمیندن جڑا بندہ ساری ذات تے کھلے دل نال صلوات پڑھے اون دے رزق وچ کمی نہیں آندی. بلند صلوات سارے. التماس دعا برے ظہور حجت خدا. ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. بسم اللہ الرحمن الرحیم. یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ. سلام اللہ. کافی سارے بیٹھے ہو. کوشش کرو بی بی دی عزت ایک بلند صلوات سارے پڑھو. اللہ دعا ہے مالک اللہ توڑا ٹرایا قبول فرما. ذکر پاک دا صدقہ مالک تو کسے کمینے دا محتاج نہ کرے. باوے انہیں دی محنت لنگر نیاز اللہ قبول فرما. اللہ انہاں دے مرحومین دے درجات بلند فرما. مجلس عزائج کوئی مومن پریشان ہے مالک پریشانیاں دور فرما. کوئی بیمار ہے مالک مظلوم حسین دے رکھان دواستے صحت و سلامتی جیسی زندگی عطا فرما. کریم اللہ کوئی بے اولاد حیاتی آل وارث ماتمی پتر عطا فرما. ذکر پاک دا صدقہ انہا سارن مالک رضا بادشاہ دے حرم چوں رزق وسیع عطا فرما. اللہ اتنی دیر تک کہ مومن مستور نو موت نہ دے میں جب تک 14 دے زوار نہ بن. لکھن دی اکا دعا سارے پردے آلے وارث دا انہیں ظہور فرما. آمین سارے بلند آواز نہ لکھے. اللہ سن اتنا نیک تے قابل بنا جو امام دے متھے لگ سکوں. دعا دی قبولیت واسطے جتنی ممکن ہوئے ایک اچھی صلوات سارے پڑھو. چاہ اللہ صلی اللہ محمد وآلہ. اجازت ہے صحیح. وعدہ وفات والے چیرن دی زیارت کوئی لمبی چوڑی حاضری نہیں. بانی دی حیثیت حاضر ہیں دعا گنن واسطے. کسی دا پترہ کسی دا ویرہ مظلوم حسین دا سب تو چھوٹا جی احمدہ خانہ بینڈ تے بھرادہ زوارہ. تھوڑا مہمانہ منت اتنی کرے نہ تھوڑا دیر پڑھنے اتنا میرے نال سفر کرے تاکہ پڑھنے تھوڑی آسانی ہو. ہے نا اجازت سے فقط دو جملے عبادت فضیلت. نبیان دے سلطان اللہ دی کلی رحمت مجسمہ شرافت کسے نو کو جنا کھن والا رسول. چلو سر ہلاؤ جڑے بیٹھے ہو. بلکہ انج کیوں نہ آکھاں
وہ قدم نہیں چیندا جب تک اللہ نہ آکھے، وہ زبان نو حرکت نہیں دیندا جب تک اللہ نہ آکھے۔ او بسم اللہ بھائی، توجہ ہے نا صحیح؟ میں کہ وہ زبان نو حرکت نہیں دیندا جب تک اللہ نہ آکھے۔ اوہ اللہ دی کلی رحمت مجمع نال ایک گل کیتی ہے، رسول بند کمرے چ گل نہیں کیتی، کھلے میدان چ کیتی ہے۔ بات سمجھ آوے تو شامل ہوئے میرے نال۔ تاریخ ہے 18 مہینہ ہے ذی الحجہ، کاڈی مرضی ہے بابا۔ تاریخ ہے 18 مہینہ ہے ذی الحج دا، رات نہیں چٹا ڈیں ہا۔ جڑے حاضر بیٹھے ہوئے سے جملے تے دیکھ ساں، بندے 15 وی نہ ہن، 1.25 لکھ دا مجمع ہا۔ مہربانی صحیح، مہربانی صحیح، بندے تھوڑے جے نہ ہن، 1.25 لکھ دا مجمع ہا۔ اسے پنڈال اچ مصطفیٰ پہنچے، جبرائیل نازل ہویا۔ فقط 2 جملے پڑھنے میرے نال شامل ہوئے۔ اسے پنڈال اچ مصطفیٰ پہنچے، جبرائیل نازل ہویا، سلام میرا بھی سلام۔ جبرائیل لے کے دے سائیں اللہ درود و سلام دے بعد پیا دے اتھائیں رکون، مرضی آلے ہو بھائی، اتھائیں رکون، ایک قدم اگے نچا میں، ایک قدم پیچھے نچا میں۔ او جڑے جا رہے ہیں انہاں نو واپس بلا، اے جڑے آ رہے ہیں انہاں دا انتظار کر، اے جڑے کھلوتے ہیں انہاں نو بیٹھا۔ اللہ پیا دے علی ولی اللہ دا ہونے اتھائیں اعلان کر۔ مہربانی سے حیدری، مہربانی سے، مہربانی سے۔ فقط طالب علم دی حیثیت رکھ دا 2 جملے تواڈے حوالے ہونے تے اتھائیں علی ولی اللہ دا اعلان کر۔ اللہ پیا دے ایک قدم اگے نہ چاویں، وہ جڑے جا رہے ہیں انہاں نو واپس بلا، جڑے پیچھے آ رہے ہیں انہاں دا انتظار کر، کھلوتے ہوئے نو بٹھا، علی ولی اللہ دا اعلان کر۔ آکھاں چا جملہ جڑے حاضر بیٹھے ہو، جبرائیل ہاتھ جوڑ کے آدھے سائیں اللہ پیا دے جے علی ولی اللہ دا آج اسے پنڈال جتائیں اعلان نہیں کیتا، 63 سال دی زندگی اچ میڈا کوئی کام نہیں بھی کیتا۔ جوانی مانے بابا، بسم اللہ، توجہ ہے نا صحیح۔ اللہ پیا دے ہونے اتھائیں اعلان کر جے اعلان نہ کیتا، 63 سال دی زندگی اچ میڈا آخری بات۔ جبرائیل ٹر گیا، مصطفیٰ فرمایا بلال جی شہنشاہ، مصطفیٰ فرمایا آرڈر آئے سخت، پیچھے رہ گئے بھائی، حکم آئے سخت۔ بلال لے کے دے سائیں کہندہ آرڈر، نبی فرمایا اللہ دا، سائیں کہندو، نبی فرمایا میرے۔ پریشان ہوئے بلال، لے کے دے سائیں اتھو آرڈر آئے سخت تو آدھے واسطے، یہ محبت کتھاں گئی؟ بلائے بھائی، وہ عشق کتھا گیا؟ اتنی الفت رکھن اللہ، تیریاں زلفاں دیاں قسمہ چیندائی، جو آپا دئی تائی کو نہ بڑا مہائی، جہان دے بڑا مرد فیدہ کوئی نہ ہا۔ چلو جڑے خاموش بیٹھے ہو میں 70 دا اضافہ کراں۔ بلال لے کے دے سائیں ایک جنگ چ تیر تسا ماریا ہا، اے اللہ کہ تین نہیں ماریا، اے میں ماریا ہے۔ اتھو آڈرائے سخت یکدم تے تواڈے واسطے، مسکرائے مصطفیٰ تے بلال نو ہان اللہ کہ دے تو بھی سچائیں، جے علی دا اعلان آج میں نہیں کریں دا، خطرہ میں رسول کو ہی ہے۔ یا مہربانی سے حیدری،
جے علی ولی اللہ دا اعلان ہونے میں نہیں کریں دا خطرہ میں نبی کوئی ہے. ایک جملہ آنکھاں چا سائیں ایڈا سونا بول پیو ایک جملہ ہو سکتے مت عبادت اضافہ ہو ونجے تو میں آدم مسلمان علی نال دشمنی اتنی کر جتنی قبر اچ برداشت کر سکے. بندے آدن جی علی کو ودھائی ودن علی کو بھائی جان ودھائی ودن آدم مسلمان سالے گاٹے نہ پے حیا کر جائیں اکھوائے 5 ٹائم توں دے گھر دینے اذان جی ہون تو سب پیچھے رہے کہ خدا دی قسم لوگ ان کے ویسا تو اڈے علاقے چوں میں کہ جائیں اکھوائے 5 ٹائم توں دے گھر دینے اذان تے جائیں 1.25 لاکھ دے مجمع چ بازوں پکڑ کے دکھائے اوندا تو پڑھ دیں کلمہ جے ایڈی علی نال دشمنی ای بات مرد بن اللہ دا گھر چھوڑ دے مصطفیٰ دا کلمہ چھوڑ دے. مہربانی سے مہربانی او کیڑی دھی ای حسین دی جے کو مسلمانہ بہو مارے ہے. ضروری نہیں بندہ گھنٹہ پڑے تاں توڑی آئے نکلے روندہ ہوئے جندہ کوئی نقصان ہوئے. اتھا ہی 2 یا 3 گلاں سنو میں بین سناواں ذاکری نہیں منوامنی. کیڑی دھی ای بزرگو بزرگ پہ آدن 4 سالان دی ہن جڑے مکان دی نیت ہے شام ہو گئی جھولیاں پھیلا بوائے تساں جواب دیو 4 سالان دی معصومہ کو مسلمانہ ڈھیر کیوں مارے ہے. بیبیاں تک قافلے چھوڑ بھی ہن معصومہ نو زیادہ کیوں مارے ہیں. دل دکھے تم معافی دیوائی ازادارو بزرگ ذاکر پڑھ دے ہوں دن کربلا تو گھن کے شام تک جائیں عباس تو بدلہ گھننا ہا اوہی معصومہ کو مارے آئے. تیری مرضی دی گل ہے جن دی حسین تے حسرت رہ گئی ہے اوہی معصومہ نو مرے. مرحبا مرحبا نسلان بعد ہوئیں جنہ آئے گی تھی بابا رب جانے انہ شامیاں نو کہیں دسہا جو حسین کوئی بہوں بھاند کے درجات بلند ہوئیں قبلہ آغا نسیم عباس رضوی صاحب دے انہ دے ایک جملہ یاد آگئے او پڑھ دے ہوں دے ہیں معصومہ تے شہزادہ اصغر دی قسمت عجیب ہے. آنکھاں چا 70 جڑے ہائے کر سکتے ہو. سید رو رو کے پڑھ دائی بھیرا کو تیرو مارے آنے جڑا قاد تو وڈا ہا بھین کو ظالم مریندا ہا مارن آلے دے ہتھ وڈے آن رخسار چھوٹے. مرحبا مرحبا نسل آباد میں جڑے ہائے پہ کریں دے بابا میں بسم اللہ کریں کوشش کرو شامل ہو میں بینڈ سناواں. بھیرا کو تیرو مارے آنے جڑا قاد تو وڈا ہا بھین کو ظالم مریندا ہا مارن آلے دے ہاتھ وٹیاں. اور یاد رکھے ایک شمر نہیں جیندہ دل آکھیا حسین دی دھی کو مریندا تانا ہر کوئی دیندہ ہی ہون بلا تیرا چاچا عباس کے تھی. اور عزادارو ساڑھے ہر علماء دا یہ فیصلہ کربلا چی بھینڈ تے بھیرا نہ ہوئے نا حسین دیاں ضرباں چھپ ونجے. کربلا دی جنگ سیاسی جنگ بن ونجے ان دی وجہ کیڑا ہے جیڑا اصغر دی سانگ دے دا یوہی رک ویندا ہا تے جیڑا حسین دی زخمی کنہ لی دھی کو دیکھیا اوہی رک ویندا ہا. وقت ایک ویدہ بازو حلا کیا دن کربلا جنگ نہیں ظلم ہوئے ہے. مرحبا مرحبا بھلو شام دے ٹائم جیڑے ہائے پہ کریں دے بابا میں بسم اللہ کراں. میں 3 دفعہ دا شام دا زواراں اس بی بی دا بھی میں ہفتہ ہوئے ہون میں کربلا چو واپس آیا. شام دے ٹائم میں دعا پیا منگدہ سارے ہائے دے رنگے چامی نہ کھائے اللہ تو نو اس سے سال حسین دی زخمی کنہ لی دھی جن دی قبر 11 پوڑیاں تلے ہے. میں نو اسے علم دی قسم عزادارو اتنی تانگی آج بھی قبر 2 مومن کٹھے نہیں کھڑ سکتے.
مرحبا سبحان اللہ سبحان اللہ اللہ تو اسے سال 14 دا زوار بناوے عزادارو میں آج تئیں معصوم حسین دی شہادت نہیں پڑھی میں بی بی دے دکھ پڑھدا کوشش کرے نا دو وین سناواں جڑے ویلے شام والے پاسے قافلہ ٹرے نا تے شام کچھ میل راندا ہا چاچا جی معافی دیوائے جتنے سید بیٹھے ہو اے جتھا ہی قافلہ روکے نا حرامی آپ باندے آنے چھانتے نہیں تو انہوں سمجھ ہی نہیں ہے یہ آپ باندے آنے چھانتے علی دیاں نوہاں تے دیاں باندیاں دھوپتے گرمی دیئے حالت ہے جڑے ویلے سجاد دے لوہے دے زیور گرم ہو ونجے نا باکر دا بابا ہاتھ اتے کریں دا این جا کو سکون مل ونجے ود جڑے ویلے این جانو تکلیف تھی ویا امام ہاتھ تلے کریا بھائی جان اللہ گوائے اس سے مقام تے 17 مشکاں پانی دیاں شمر ملون منگائیں ہر کسے پانی دیاں مشکاں ڈٹھیں جی میں حسین دی دھی ڈٹھے میں کہیں نہیں ڈٹھا ماتمی عزادارو رون دی ہوئی آلی حسین دے کو لئیے حقل مار کیا دی اما 17 مشکاں آئیں پانی دیاں اماں میں نو پیاس بہو لگی اماں جے تساں آکھو میں پانی منگا راج رنی آلیت دے کیا دیو ماں مر ونجی انہاں کہیں نہیں دیونا آدھی اماں تو دعا کر میں حجت تمام کریں دیاں جڑا آئے رومن بیٹھے ضرور آئے کرے سی بسم اللہ چاچا سجے پاسے شمر دے حسین دی زخمی کنہ لی دھی آ کھڑیے بڑے دھیمے جے لہجے نال دے کیا دی ظالمہ 17 مشکائیں پانی دیاں اتنا پانی دے میں پی گنا وہ جڑا دھوپتے بیٹھے میرا سکا بھیرا ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کچھ پانی میں اندے زیورہ تے سٹیں دیاں او ماتمی عزادار ہون اس جملے تے ہائے چکرائے کرو سوالی بغیر جواب کیڑا دیتے حرامی تانا مار کیا دے اٹھ پی گھنن تھوڑی مرضی ہے یار اٹھ پی گھنن وقت دے ساتھ 3 قدم معصومہ پچھا ہٹیے دے کیا دی اچھا میں کھڑی ہاں اللہ گواہ عزادارو اٹھا پانی پیتے حسین دی دھی دے دی رہیے واتگاں ودیے ظالمہ ہون پانی دے اے بغیرتا دے اٹھ پی گنن وات دے ساں حیوان پانی پیندے رہن حسین دی دھی دے دی رہیے یہ جملہ تو انہوں سمجھ آگیا گھر تی روندے ویسو عزادارو 5 مشکا پانی دیا باقی بچین دے کیا دے ظالمہ ہون پانی دے اے بغیرتا دے معصومہ اگر میں پانی دے میں صحیح تو کیمیں پیسے ہائے کر چھوڑے عزادارو بی بی آدھی ظالمہ میں ہتھا نال ہاتھ ملے سا تو مشک دے تسمے کھولی میں پانی پی گن سا معافی دی گئے عزادارو حسین دی دی چھوٹے چھوٹے ہتھا دو دے دی رہی ہیں ای ظالم نے پانی زمین تے ویڑ چھوڑے بی بی دی آوازان دی واللہ ماں مر ونج مرحبا سبحان اللہ نسل آباد ونجڑے ہائے پائے کریں دیو بابا میں بسم اللہ کرا ختم بھی تھائیں پہلا وین حسین دی دی ہتھا تو دے دی رہیے این پانی زمین تے ویٹ چھوڑے میری سینڈ سامنے ڈٹھے ایک چھوٹا جیاں درخت ہے جن دے تلے تھوڑی جین چھائیں باقی ساری دھوپے سجاد دے زیور ہلا کیا دیئے وے عابد وے لٹے پور دا ملا میں تھک بہوں بھئیا 4 سالان دی بچی دا سن جتنا ہوندے توڑے ذہنی چے چھوٹی اولاد علی نقشہ بڑھوں میں وینڈ سناواں ایک کائنات دے مالک دی دھی دا ذکر پیا کرے نا میری سینہ دی سجاد سامنے ہے درخت جے اجازت دے میں تھوڑی دیر سمپوں سجادہ دیتے نو کہیں سمن دے منے جے کوئی سمن دیں دے میں 2 رکعت پڑھ سا سجاد اجازت دیتی ہے حسین دی دھی درخت دے تلے آ کھڑیے چھوٹے چھوٹے ہتھا نال میری سین نے گرم ریت اکٹھی کیتی ہے سارے شامل ہوئی تھیں وین سناواں اے سجاد تے کھبا ہاتھ زخمی رخسارے تلے دیتے سی ہون دیکھ ساں کتنے ماتمین جڑے ہائے نہیں کریں دے
پیو دی سانگ تو دیکھ کے آدھیے وے اکبر دا بابا جنوں سینے تے سمیندہ میں دیکھ آج مٹیاں تے ستی پئی بابا جی دے واسطے بسرے چو کھجورا مگیندہ ہمیں دیکھ میں بکھی ستی پیاں او ماتمی عزادارو یہ گلہ پئی کریں دیئی میری سین نو نندر آ گئی سانگاں ٹور پئین حسین دی دھی رہ گئی ایو میرا مسائب عزادارو ماتمیو ایک میل تقریباً سانگاں گئین ایک میل مظلوم حسین علیہ السلام دی سانگ رک گئیے عزادارو ماتمیو جدہ مظلوم دی سانگ رکیے نا چار بغیر تا زور لائے شبیر دی سانگ نہیں حالی نقشہ تبڑا اڑا عزادارو جڑے ویلے شبیر دی سانگ نہیں ہلی جتنے زنجیر زن ماتمی بیٹھے ہو ہائے بلند کرے اللہ لعنت کرے شمر ملون تے ان دے ہاتھ جو ظلم دا سمانے سجاد دی کنڈ تے وسا کیا دیتے دا بابا کیوں نہیں ٹوڑ دا سبحان اللہ بڑا امیر بندہ جڑا ہے نہیں کر سکتا یا رومن نہیں آندہ ہے تو اڈے واسے چے رات ودیے سید و ساجدین دی پہ فرمین ظالمہ پوچھ دینا ماں آلیہ دے محمل دے کول ہے اماں میں کینوں دساں اماں میرے تے بڑا ظلم کیتا ہے بابے کول پوچھ دینا کیوں نہیں ٹردہ آن دی ماں بھیرا دی سانگ دو دے کیا دیئے مرونی نہیں بھینی میرا بچتا ایک سجادگی ہے کیوں نہیں ٹردہ رنے حسین شبیر دی آواز پیان دی آلیا تینو یادو سیدھا محرم دا دیا دیگر دا ٹیمہ تیرا ہاتھ نب کے وکھرا گن گیا میں تینو آکھائی میری زندگی دا نام ای معصومہ آلیا میں تینو آکھائی پاند لمبائے میری دھی دا خیال رکھے میں کیویں شام آلے پاسے ونیا پچھلے مقام تے میری دھی رہ گئی ہے کوشش کرو نا یار جھولی پھیلاو ہائی کر چھوڑو مرحبا بھلوئے ہائی کرنا لے شبیر دی آواز آن دیئے جے تک معصومہ نہ آئی میری سانگ نہ ٹرسیا اللہ گواہ رنگ پر دے عزادارو سجاد دی آواز آن دیئے او ظالمہ پچھلے مقام تے میری بہن رہ گئی ہے جتنے سید بیٹھے ہو معافی دیوائے دشمن تانا مار کے آدھے کوئی نمی گالے بالتا پچھا بھی جھڑ دے رہے سیادہ دے جڑے پہلے جڑے نو پوترانے دھیے سبحان اللہ بسم اللہ بابا سجاد دی آواز آن دیئے اس ایدن دی غیرہ دا مسئلہ ہے کوئی ذاکری نہیں منواونی دل بڑی ترویں پتہ نہیں کہ دے پاسے نال سجاد بیٹھا رون دیا او ماتمی عزاداروے بے غیرہ دے میں جو پیادا سانگئی ٹرسین محملی ٹرسین اللہ گواہ ماتمی عزادارو جڑی پیونا لیو چاکر نہیں بولی ہون سجاد چپ رہی ہے آلیہ دی آواز آن دیو ظالمہ میں پیا دیاں حیوان نہ ٹرسینا اللہ گواہ عزادارو انتازیہ نہ کٹیا دے آلیہ میں تیری سواری تے ظلم کرے سا جیڑے ویلے تیرا محمل ٹرا شبیر آپے ٹرسیا سید و معافی دیوائے اوہلے علی دی دی سجا ہاتھ اٹھ دی گردن تے رکھے آئے عقل مار کے پیا دیے حیوان میں غازی دی سینا حکم پیڑے دیا مر ونجائے قدم نچوائے بیتالی اٹھن دیا گوڑیاں زمین تے لگیے نہار دیا لئیے اس لیا کئی جدہ شامہ سبحان اللہ بھلوے ہائے کرنا لے بسم اللہ جوانی مانے بابا بسم اللہ کرا جڑے ہائے پہ کریں دے ایک منزل بلند کروں میں محنت کر کے ایک وین سناوا
मातमी अज़ादारो जिमें शिमर नो पता लगे ना सांगा टुर दिए ना महमल टुर देन ए बेगैरत ज़ज्जर दे कोल है ज़ज्जर एडा वड़ा ज़ालिमा चाचा जी अगर सैदा दे बालां दे सामने आवे आ बाल रोंदे होए चुप कर वने ना शिमर पिया दे वांज असगर दी भेण नु तू ले आ अज़ादारो मातमी ओ ज़ज्जर हरामी घोड़े ते बैठे इनू हर कैं डिठे जिवें आलिया डिठे इवें कैं नहीं डिठा बद्धे होए हत्थां नाल मातम करके आदिए मेरा ला ए वड्डा ज़ालिम मेरी धी छोटी है। सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह भला होए है करण आले बिस्मिल्लाह करा एक मंजल बुलंद कराए मैं पिन के वैन सुनावा मातमी अज़ादारो अल्लाह गवाए जिमें ज़ज्जर घोड़े ते बैठे आलिया मातम की तय अब्दुल्ला नामी सिपाही अली दी धी दे कोल आए मेरा जुमला समझे वता हाय कर छुड़ाए अल्लाह गवाए ये सर झुका के हाथ जोड़ के आदे बीबी रो नहीं मैनू इजाजत ने मैं इज्जत तो एहतराम नाल तुहाडी गैरत नु ले आना जेड़ा मातमी बैठे मेरे देखे आलिया दी आवाज पई आंदी तेरी जन्नत दी ज़ामिना ओ मातमी अज़ादारो हुण अब्दुल्ला ही घोड़े ते बैठे ज़ज्जर हरामी भी घोड़े ते बैठे थोड़ा माइक दा आवाज रिवाया ओ अज़ादारो इन्हां दे घोड़े कट्ठे दौड़े ना अब्दुल्ला दे जड़ा एक मील सारे घोड़े गए ना आदे कयामत मंजरा 4 सालां दी बच्ची सर दे वाल खुले होए ना कई वेले ऊंट बेते वेंदी है कई वेले ऊंट बेते वेंदी है रो रो के वतिया दी बाबा तू आदावे मैनू प्यारी बहु लगदी है ओ बाबा अम्मा ही लगी गई है सजादी लगा गया है अब्दुल्ला दे अजा मेरा घोड़ा चंद कदम दूर रही ज़ज्जर मासूमा दे कोल किया है खब्बे हाथ नाल ही मासूमा दे दुए हाथ न पेना सजे हाथ नाल ही मुकांडी दिए बीबी मिट्टी ते झाड़ पई है